الدنيا زيارة الحسين وفي الآخرة شفاعة الحسين اللهم اكتبنا من زوار الحسين واجعلنا من الباقين في عزاء الحسين اللهم اشرنا تحت لواء الحسين اللهم اشرنا في زمرة الحسين اللهم ادخلنا الجنة من باب الحسين برحمتك يا ارحم الراحمين. سالس بانی فرش ازا اور فرش ازا کے باون علیہ تمام عزتار و پردیدار جتنی دعاواں تھوڑے سارے دیاں تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں ملیاں میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت کیتے سارے سنوار منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی عبداللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بلا الہ وارث امامہ وارث شفیع وارث تطہیر حقیبی دا بے سبب دے مثال بجڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد کی تیرے سردار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات نہایت بڑے احترام بادشاہ حسین تے ماتمی نگار صلاۃ و غیر سادات اجازت ہے رشاد علی اکبر بادشاہ دی طیب و طاہر بابی دی طیب و طاہر نلین صاف کر کے اس میں فلولز کی کٹھا کرنا لے اپنے لسٹ میں اپنا نام درج کر پہلا جملہ قبول فرماؤ اپنی اپنی جولیت گفتگو دا آغاز کر دینا پیمبر نبیان دے سلطان بڑے بڑے بندیاں دی موجودگی جتے میں کل چھوڑی گئی اگلا ٹوکڑا پڑتا بڑے بڑے ایک لمحہ ضائع کیتے بغیر مجلس شروع کر دیتی میں دعا مسائب مجلس مسائب بڑے بڑے بندیاں دی موجودگی اچھے ہے ایک شہزادہ چہندیاں تیاندیاں بھئی تسی میرے لئے نہیں اے میرے لئے ہے تسی میرے لئے نہیں پر اے میرے جیسا ہے. اج اگلا حصہ شروع کرنا. پیغمبر بڑے بڑے بندیاں دی موجودگی اچ لوگاں نوں مخاطب ہو کے فرماونا گل سنو جڑا بندہ میں ملنا چاہتا ہے وہ بندہ اگر میں ملن مسجد چاہتا ہے تو میں مسجد وچ نہیں ہوندا وہ بندہ وقت بھی میں مل کے ضرور جاوے. سونا آدمی دے ہاتھ سے کوئی اگر بندہ میں ملن آندا ہے میں اگوں نہیں ہوندا وہ بندہ وقت بھی میں مل کے ضرور جاوے. بندے سوال کیتا اس نے کیا مالک تسی اگر کہیں سفر چو تسی آؤ ہفتے بعد تے پچھوں مننا ہوئے گھر دور آوی بات کی کرنا چاہیے. فرمایا اس سے ٹائم تسی میں مل سکتے ہو تسی اس سے ملے میں مل سکتے ہو کیوں میں مل سکنے ہیں. فرمایا ایک کے بوا مسجد دا تے ایک او عزت دار ہو ہے جڑا مسجد دے وچ کھل ہے. ایک کے بوا مسجد دا ماشاءاللہ ایک او بو ہے جڑا مسجد دے وچ کھل ہے. اس بوے تے نقل باب کرو آیت تطہیر پڑھو اندرو فضا برسی ان واقعو مہربانی کرو کائنات دے مالکن واقعو بے حسین بارک لو بس حسین نو سر تے پیرا تائی دھیان نل ویکھ لے میری جاتے حسین دے ہاتھ پیر چمکے تے گھر جا کے اللہ دی بے شک قسم چچاویں جو میں مصطفیٰ ڈٹ ہے سمجھ آئی ہماری دی اسلام کے پھر سر کو اللہ دی قسم چچاویں جو میں مصطفیٰ ڈٹ ہے.
اللہ دی قسم چچان میں مصطفیٰ دیکھے میں مصطفیٰ ڈٹھا بندہ اٹھیا توجہ بندہ اٹھیا ہو سکیا مالک ویسے تے تو سیران دی دنیا تک رہو لیکن میں بھی شک کلا نہیں میں بھی معرفت آنا میرا سوال ہے اچھا کیسا سوال مالک تسی بھی راندی دنیا تک رہو تھوڑا یہ حسین بھی راندی دنیا تک رہے سوال ہے میرا مالک دی دو تسا بھی بظاہر نہ ہو تے تھوڑا یہ حسین بھی نہ ہوئے باتون ملنا ہوئے تے کی کری بڑا مشکل جا اے جا مشکل آئی تو اچھا بولے باتون ملنا ہوئے تے کی کریے پیمبر دے لبان دے وچو جڑے جملے ادا ہوئے نے خدا گواہو حدیثہ بڑھ دیا گئی میرے نبی فرمایا پیمبر فرمایا جے میں بھی نہ ہوا اے بھی نہ ہوئے وقت اگر تسا من بھی ملنا ہوئے تے ان بھی ملنا ہوئے بلکہ ان بھی ملنا ہوئے تے اپنے گھران دے بوئے بان چکرے ہیں صدے کربلا لگے دے ہیں اس جا کے حسین دی زری دی زیارت کی تھی اس مصطفیٰ بھی بیک لیا اس خدا بھی بیک لیا مہربانی میرا سردار کو ہر چامن دی پاتا جی مہربانی جی مہربانی اس حسین دی ذری دی زیارت کی تھی اس مصطفیٰ بھی بیک لیا اس خدا بھی بیک لیا یعنی حسین ایک حسین دی زیارت جیڑا دسدا رہا او بھی نظر آ جاندہ ہے جیڑا نہیں دسدا او بھی نظر آ رہا میں حدیث پہ پڑھتا نبی علیہ سلطان دی 6ویں مالک دی 8ویں مالک دی جڑیاں امام حسین علیہ السلام دی ذریعہ مفاتی الجنان پیانا او دے اتے حدیث پہلے ایو لکھی ہوئی ظاہرین گواہی دے سن ایک جملہ سنا مت کربلا لگے لگا جا کے حسین دی ذریعہ بھی کیا ضرور کسی مجلس سے کربلا تھے ایک گل ضرور کرسا عربی ایک حصہ او ہی پڑھنا چاہنا جا کے زیارت کرے اللہ اکبر زیارت کرے جس جا کے کر لی زیارت انہوں اجر بڑا لفظ پچھے کر اجر بڑا لفظ مالک کیا اجر لفظ فرمایا بہو ڈھیر جاسی و سلار نال سمجھے ہو انج میں گیا مصطفیٰ تے مرتضیٰ جاسی و سلار نال سمجھے ہو انج جویں مصطفیٰ نہ لگیا جویں مرتضیٰ نہ لگیا مالک اجر اگلا کیڑا فرمایا جدو جا کے ذریعے حسین نو بندہ مسک رسی مز کرن دی دیر ہو سی گلبوں وڈی نے دے قبول کرو تے عرش تو اللہ ندا دے سی او ظاہر حسین اگلا کھاتا موگی نمے سرے تو عمل کر تو انجے جوے ماں دے پیٹ چوڑ باہر او ظاہر حسین تو انجے جوے ماں دے پیٹ چوڑ باہر آئے ایتھے ایک گل لطیف جی تو ان سنیں دا جاواں مدینے دے دیاب دے وچ نا ایک بندہ راندہ آئی ایک عورت راندی آئی بندہ نبیان دے سلطان دے کول بانا لا تے عورت جڑی آئی او حبدار آئی بہت ڈھیر ساری لیکن لکیا کیتا انہاں نے اللہ بچڑا دیتا او پتر جڑا ہے نا او بہت سونا تے جڑا اس دا پیوہ او خوبصورت نا اس وقت بیوی تے الزام لانے شروع کی اللہ کہ تیرا کردار ٹھیک نہیں تیرا کردار ٹھیک نہیں ایک سال برابر باس چل دی تھی ایک سال دے بعد شامی وقت گھر بڑھیا تے اوندے آکیا کہ تیرا کردار ٹھیک نہیں ہوتا کہ بس خبردار تو بہو کر لئی ہے میں تیری ایک گل دا بھی ان جواب نہیں دیتا جی میں تو کردہ پہ پھر تو میرا حاکم ہے لیکن ہون کل میں تینے کم تے نہ جان دے سا کل میں تینو اگے لا کے اوتھے لے جا سا جی تو میں اے پال منگ دی نہیں جڑا منگن آیا ہے او دا ہاتھ ضرور بلند ہوگا جڑا پنن آیا ہے او دا ہاتھ ضرور بلند میں اوتھے لے جا سا جی تو میں بال منگ دی رہی جتنے بے اولاد نے تھوڑیاں جھولیاں مالک کا بات
سیدزادے واسطے میرا دعا کرائیے، سید ہمارے یاسر صاحب انہوں بھی مالک ماتمی بیٹا عطا فرمائے، ماسٹر صاحب دے بیٹے نو مالک شفا عطا فرمائے۔ جتنی دعائی ہیں پھر سمر اشارہ دیا انہوں نے ذمہ لگیاں، تھوڑے ذمہ لگیاں، میرے ذمہ لگیاں، سب دیاں دعائیں مستجاب ہو جائیں۔ یہ تو میں بال ہے منگدی رہی ہیں، صبح دین چڑھیا، لفظ آکھنا چاہنا، صبح دین چڑھیا، دین چڑھنا وہ کہ ٹور بات تو اگے لگ، شور بیوی نہ کہ اگے لگ، وہ کہ نانا ہمیں تیری میری نہیں پہ بڑھ دیئے جے، لیکن ہاتھ تیرے اکا دیکھتے جندی میں کنیزہ نا اس فرمایا ہے وہ چنگیاں نہیں ہو دیاں جڑیاں بارس دے اگے لگ کے ٹور دیا بولنا تو تو ہے نا، ہاتھ تیرا اٹھنا نا، وہ چنگیاں نہیں ہو دیاں جڑیاں بارس دے اگے کے لگ کے ٹر دیا، اگے تو ہی ٹر لو جی لطف لوے۔ اے اہل سنت روایت آئی جڑی میں پڑھتا کھلوتا اور بڑی خوب روح ہے، بڑی خوبصورت ہے۔ میں انتخاب کی تیار دی مجلس سے چلو اتوان سناوا چاہ۔ اے پچھو نا پچھو کپڑے دے ویچ اس بچہ لپیٹ کے ہتھاں تے چالے جو میں ماما چاہیں دیا، اگے اگے دو شور ٹریا، پچھے پچھے بیوی ٹری، پیمبر دی محفل چاہے ہون ایک لفظہ کھا ہون نو ہون تو پہلے جانن والا میرا نبی، ہون نو ہون تو پہلے جانن والا میرا نبی۔ نبی جلدی نال اصحاب نو فرمایا ادین جو جاؤ ادین جو جاؤ، راہ بنا رستہ بن گیا، وہ درمیان چنا ان گزر دی، رستہ بن گیا درمیان چ گزر دی۔ نبی آکے دوما نو صفتے باہر ہے، نہ نبی سوال پوچھیا کیوں آئے ہو، میرا اشارہ ضائع نہ کر سو، نہ سوال پوچھیا، پھر سمجھ نہ سوال پوچھیا، نہ پیمبر کو جواب عطا فرمایا، نہ کوئی فیصلہ کیتا، یہ چپ کر کے بیٹھے سمجھو میرا جملہ تے بہت بڑا نہیں۔ این کر کے نبی سجے پاس سے ڈٹھا ایک ہائی بڑھڑا لیکن اپنے پیران دے تھلے کئیاں جوانہ دی جوانی دبی کھلا جدا نا سلمان۔ کیا بات ہے یار، کتنے خریدار لوگ ہیں، کتنا عظیم مجمع، سبحان اللہ، اپنے پیران دے تھلے کئیاں جوانہ دی جوانی دبی کھلا جدا نا سلمان ہے۔ کہ مجلس سے چلو کو چار جملے میں اس شخصیت ضرور اکسا آج روایت نبھانا چاہنا۔ نبی فرمایا ذرا جا گھر دے دروازے تے دکل باب کر، اندرو فضا بورسی، کتنے قدر کرسو میں نہیں جاندہ، فضا بورسی تے انواع کی نبی پیادے نے ذرا دین تے چاہ دے، ارمان لوایا اس بندے دن اس بندی سمجھ آئیے کہ انہا ہاتھ دیر نہ لٹھے، ہاتھ جلدی چھایا کرو، عزتدار بندے بندہ مجلس سے بات چاہے، بندے کو بندے آج گل کرن دا چاہ جاندہ ہے دے حسین دی مجلس سے بول دانا دی چھوڑ دے پھر سارے ذرا دین تے چاہ دے۔ سلمان ٹرے کسر تطہیر تے جھک کے آیا تطہیر تلاوت کی تھی۔ میں اپنی ذاکری دے سندہ بڑا ہی خوب روح لفظ آکھنا چاہنا اس دھرتی تے، اگر جوان ماتمی ہے میرے بزرگ اس جملے دی تائید ان فرماؤ جنہیں میں پیش کرنا چاہنا۔ اندرو او بی بی بولی ایدو سلمان کیا آوے کوئی درتے، اندرو او بی بی بولی جیڑی اللہ دے امر نو پال دی رہی ہے۔ مہربانی میرا سردار، مہربانی جدہ ہاتھ بلند ہویا میں شکریہ، مہربانی صحیح جڑی اللہ دے امر لو پال دی رہی ہے۔ نہیں سمجھ آئی، سادہ سنتے ہو تو سادہ ایک جملہ بھی آدھا جاوان جو تعرف ہو جاوے نام لون تو پہلے اندرو بی بی بولی جس تخت نو جتیاں تے رکھیا، دروازہ بطول تے آکے جھاڑو دیتے، نہیں سمجھ آئی اے موے چوڑی ہے علی اور مصطفیٰ دی موجودگی ہے۔ حسنین اپنا مشترکہ پہلا فیصلہ اتھے رائد کیتا ہے، اے بی بی اندر بڑی ہے چیرے الوے کے آدھے نے اصل انہوں نہیں جان دینا بھاوے ماں صدنی پاوے۔
قربان جاواں تھوڑی معرفت دی کیا بات ہے بھائی تھوڑے عرفان دی کیا بات ہے انہوں نہیں جان دینا باوے ناصر نہیں کھو لگ گیا میں پتا جڑی بی بی اپنی چادر اتنی طیب و طاہر رکھیے جو او دی چادر قرآن دیاں آیات رکھیاں گئی ہائے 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 ایک لفظ اور بھی آنے ایک لفظ اور آنے ایک سطر اے بی بی دی عزت کوئی کیا سمجھے جناب فضا دی عزت کوئی کیا سمجھے اے اتنی پاکے تسی محسوس کر سکتا اے اتنی پاکے جو اے دا مسلح بطول دے مسلح دے نام ہوندہ ہے صدقے جاوا اس دا مسلح اچھا او بی بی اندرو بولی سلمان جی پیغمبر پیغام بھیجئے ذرا دین دیو مہربانی ذرا دین دیو اوتھے آئی دیتے بطول دی جھولی بچ مجسم دین آ کیا سن دیو میں کیا عرض پہ کردہ بچ مجسم دین آ دین چاہیا ایک کر کے فضا دین چاہیا دروازے تے آکے سلمان دے ہتھاں تے رکھیا غلط دل بندے اعتراض کرنا لے شیعہ صحابہ نو نہیں بندے بندہ ہووے صحابی صحیح کتے گئے ہو اٹھ گئے ہو لگے گئے ہو او بندہ ہووے صحابی صحیح ہے قوم تے منن تے آوے تے ان دیاں سواریاں بھی تسلیم کر دی بندہ انہاں نے صحابیاں نو کیوں نہ منیے آ صحابی تو دی عزت دساں بڑھا ہائی 600 سال تو ہوتے زندگی یا ظاہری خدا دی قسم او دے باوجود پٹکا بن کے قبر تے مضبوطی نال اے ایتے رومال بندائی میں ابرو ایتے جا کے اتو رومال بندائی ہے جنہوں سمجھ آئی او دے باوجود نہ حسین انچایف نہ حسین انچایف نہ حسین انچایف بلکہ دعا ہتھاں تے کمر سندھی کر کے شبیر انچایا ہوں دے بندہ گلی دے موڑ نکلوتا ہی ہو سکے بڑھڑا ہائیں انچا میں آبال ان کیوں چاہیے نیا دے تو نبی دی گل یاد نہیں رہتی کہ میں نے ساریاں یاد نے نبی حکم دیتا ہو ہے بشر قرآن سر تو اتار رکھے مالک علی رادت حسین حد جاؤ حیدری بشر قرآن سے تو اتر رکھے سبحان اللہ بھائی بشر قرآن سر تو نوکری دی میں سر تو اتر رکھے چاہیے ہوں جائے سب تجا کے لائے نتیجہ نچوڑ نہ نبی دیتا ہے گل سنی آئی بابا جی نہ نبی فیصلہ کیتا ہی نہ نبی نہ دے تو سوال پوچھیا اے حیران صحابہ حیران ایدو سلمان جا کے مسجد دی صف تے شبیر لایا سلمان مسجد دی صف تے حسین لایا اللہ دے گھر دی مٹی میرے حسین دے پیرا دیاں تلیاں چومڑیاں شروع کی دی میں قدردانہ نے پڑھتا پیا اللہ دے گھر دے مٹی میرے حسین دے پیرا دیاں تلیاں چمڑیاں شروع کی جان صحیح صحابہ دے مجمع جو این حسین ٹردے ممبر دے آئے ممبر دے بالکل قریب آئے او جڑا بچہ 1 سال دا ہا داد بچائی بیٹھے ہوتے وقت لفظ آدھا جڑا بچہ 1 سال دا ہا اس ماں دی جھولی چو پہلی باری آؤندہ یا حسین ڈٹھا کروٹ لے کے زمین پہ آیا مزید ویدی پہ آئی تے ارکان دے باہر رڑن لگ پیا سار کے بال حسین دے پیرا تے منہ رکھیا او دا منہ رکنا ہی نبی ممبر تو اٹھ کے او دے پیو دا موڑا ہلا کیا کیا خبردار آج تو بعد بیوی تے الزام نہ لاوی کان فرم حلال دے حسین دی زیارت کر دئی فقط حلال را دے کان فرم حلال دے میرے حسین دی زیارت وقت ویکھو پتران دے آباد رہو کنفرم حلال دے میرے حسین دی زیارت جی کردئی فقط حلال زادے آج بڑے چاہنا لسی کربلا جانے بڑے خوش ہو کے کربلا وینے بہت راضی ہو کے وینے
سفر بھی اوکھے نہیں رہے. اتو جہاز تے بہندہ ہے تے جا کے نجف لے پویندا ہے. پت بندہ گڈی تے چڑھ باندھا ہے تے کربلا لگا جاندا ہے. اج دی مجلس وچ میں دسنا چاہنا حسین کیویں گیا. کل دی مجلس میں بھی چھوڑے تے پڑھی ہے اور اج دی مجلس اگر سچ آکھاں تے میری ذاکری دا محرم دا یہ بہت پسندیدہ موضوع ہے کیونکہ گھٹ پڑھیا ویندا ہے. مرکزی مضامین لوگ پڑھتے ہیں چلو جنہ تے گریا ہو. میں چاہتا ہوں میں تھوڑا سنا ڈھیر سکا. ہنج میرا تیرا بس ہی نہیں. ہنج دا تعلق ایک رومال نال وہ جڑی اک تھلو آ جاوے ہنج تو آپ پہ ڈھے پوندی ہے. جے میں تیرے کربلا سمجھا نہیں تو گلیاں چلے کربلا دے لفظ نو یاد کر کے روسے. رومن لے لوگاں وین کرنے لے عزاداراں مولا تو سن دیں حسین سوکھا نہیں بڑھایا. شبیر جی میں بڑھایا ہے مولا. میرا دل لیا جو میں تو مولا دی خریداری سنا. میری سین میری مدد کرے بابا جی تسی بھی دعا کرے اے سیدو سردارو. تے میں نن 4:17 سمجھا لواں. 2 محرم چند بطول دا کربلا دے ٹبے تے مرتجز قدم رکھیا. روایت دیئے پرانے بندے ہو مضمون دی ونڈ کرنا لے کرے یار مضمون نہ ونڈ. حسین دے راہوار آپ پہ قدم روکے آپ پہ قدم روکے. شبیر گھوڑا بدلیا وہ بھی نہ ٹریا. حسین گھوڑا بت بدلیا بت نہ ٹریا. 6 گھوڑے حسین بدلے گھوڑا نہ ٹریا. ہن حسین ادے غازی نپ رکاب عباس رکاب نپی. حسین گھوڑے تو لتھا ادے غازی مٹی چاہ دے این مٹی دا بوک چاہ کے عباس ہتھا رکھیا ہے منہ دے نیڑے لیا کے حسین سنگیا ہے تے ادے غازی مامل بہا میرے سفر مک گئے. واہ بھائی واہ واہ بھائی واہ. کرلا کے رومن لے عزادار اچارو گیا تو چکھے تے آدھا مہمان تے نہیں نہ بچ گیا خبر دا پاک بابا. غازی اٹھ بہا میں غریب دے سفر مک گئے. عباس تڑپ کیا دے مولا ایک کیڑی جائے ایڈا ڈراکلا جنگل ایک کیڑی جائے. فرمایا غازی اے ماریا ہے. عباس اے غازریہ ہے. عباس اے شط الفرات ہے. عباس اے نینوائے. آئے ہر عزادار دے نکلنی چاہی دیئے وقت حسین دا صابر دا ہاتھ ایتھے آیا ہے. اکبر دے سینے تے دید رکھ کے آلے ایو کربلا. واہ بھائی واہ واہ بھائی واہ. قربان ہو جاواں قربان ہو جاواں. کل تو سلسلہ شہادت کا شروع ہوئے سی. آج دی مجلس ذرا منفرد دے اے سنیا یار ضرور سنیا. منت کردار دی مجلس سے میں ضرور لفظاں تے غور رکھے. ایو کربلا ہے. اٹھ بہا میرے سفر مک گئے. کنات لگی. صحابیاں پہلے خیمے لانے شروع کیتے. کچھ خیمے صحابیاں لائے دریا دے نیڑے رکھ کے. اجارے دریا دے نیڑے رکھ کے صحابیاں خیمے لائے. بھٹتا آیا حسین دا صحابی زہیر ابن کین بجلی. شبیر دے قدمہ تے ہاتھ لا کے آدھے تو جتھے اکسے اسی اپنی تلواراں اپنی گردن تے رکھ کے پھیر دے سائیں. آج تک میں راج کوئی گل نہیں کی تھی. مولا ایک منت کراں اتھے نہ روک. کیوں نہ روکا مولا؟ اسی رسیاں بنن واسطے کلے لینے آن تھلو خون نکال. واہ حسین واہ حسین قربان ہو جاواں قربان ہو جاواں. جی چچا 1000 دفعہ پرانے بندے سنن لے دو قدیم دھرتی عزاداری دی. جی چچا لکھوری آقا تھلو نوکر کھڑا سہی نوکر کھڑا تھلو خون نکل دے. مولا اتھے نہ روک. حسین دیاں اکھاں بسیاں نہ دے. زہیر میں نے پتہ ہے میں کیا کرنا ہے میں نے پتہ ہے میں کیا کرنا ہے. ایو گل کر کے شبیر بات اگلا جملہ کیا. غازی کچھ خیمے تیرے ذمہ بھی تو لا
عباس خیمے لانے شروع کیتے. میں حقیر ممبر دی بارگاہ چوئی جملہ سب تو پہلے ہدیہ کیتا, پھر شیعہ بڑا پھیلایا, نوجوان نسل دیاں پوسٹاں بھی بنائیاں. جملہ سنے تے دعا کرے ہے, عباس ایک خیمے دی تناب کسدے نال سلوات پڑھ دے, ایک خیمے دی تناب کسدے وقت سلوات پڑھ دے. اسی دھیاں بھیڑا نال لے کے پاگل نہیں, مٹیاں تے لے کے سید زادیاں بھوئی تے بہا کے روندے تاودیاں. جیڑا خیمہ 2 محرم نو غازی درود پڑھ کے لایا, ہائی دا محرم نو امت نماز پڑھ کے انہوں آگ چلائے. یا حسین یا حقیقہ جی اکھاں. جیڑا خیمہ 2 غازی درود پڑھ لایا, وہ خیمہ دانو نماز پڑھ کے امت اگ چلائی. خیمے لگے, بیبیاں دے لاہن دی ترتیب. اکبر اپنی ماں نو لایا, قاسم اپنی ماں نو لایا, سین کلثوم نو عباس لایا, فضل اپنی ماں نو لایا. اج تک تھوڑے مجمع پیر سمر میرا اشارہ کوئی ضائع نہیں ہویا. بڑا بچڑا ایک اشارہ کروئے جے سارے سردار قبول کرن. ایک بی بی آئی, میں نہ نہیں چاہتا تھے, وہ تیرے تے چھڑنا میں تو سمجھ دے. بھئی جس لہن دا ارادہ کیتا ہے, حسین اپنی گاہ تو اٹھیا ہے. یا حسین اکبر اپنی گاہ تو اٹھیا ہے, عباس اپنی جا تو اٹھیا ہے. تے نو سمجھ آئی تے مقدر دی گل ہے, قاسم تے اکبر چادر دا پردہ بنایا ہے. کدی تے بس دی آئی نا, کدی تے بس دی آئی نا, آ کے آن نہ لین رکھیے. عباس زانو بدھایا ہے, حسین موڑیاں تے ہاتھ رکھ کے سہارا دیتا ہے. تین سمجھ آئی تیرا گلیہ چ ماتم ہو سی, اور ماتمی حسین دے زمین چو آواز پہ آندی ہے, جے سارے پچھے ہٹ جاؤ تے اونچی ہو کے میں لہاواں. جنہوں ادب نل پیارے اس وقت غازی ڈبے ہاتھ مار کے آدھے, آج لحال سائیں یارہ نو سوار کری یو دے ہاتھ رجے حسین. میرا سجاد بیمار ہو سی, اسی بادو کٹوا کے کدیاں تے ہائے. اے مجلس سے بھائی جیو خلیبہ کر کرو نہ لے, دیاں دے پردے بھائی قربان, بھائی قربان. جی لکھواری چاچا 1000 دفعہ عزت سن کے رونا لے لوگاں, میں نے عشق جی کرا میں قربان ہو جاؤں. بابا 1000 دفعہ کہا دے, آج ڈھیر آئیں, آج لحال سائیں یارانو اچھیوں میں تے اچھیوں کے سوار کریں, کیونکہ سوار کھون بستے ہتھاں دے سہارے دی لوڑ ہوں دیئے تے دے ہاتھ رو جو ایسا. ہائے غریبی سمجھتے ہو گئے جوانوں, میں تو وین دے لیڑے کرا بے گیا خیمے آج. دریا دیاں لہران دا شور آلیا سنیا, لہران دا شور. ہون حسین فرمایا, غازی سجاد اکبر ذرا میرے نیڑے آؤ. جی مولا, حکم امام زمانہ. فرمایا ہے سامنے 4 ٹبے لاسے. عباس اگے اتنا کچھیاں گھران دی آبادی ہے, کچھیاں گھران دی آبادی ہے, کچھیاں گھران دی کچھی جی آبادی ہے. اچھا مولا, اتھے ایک بندہ ران دائی 100 سال تو ڈھیر زندگی سے, یقوب بستیوں دا نام. میں بیدہ میں تھوڑی نگری کتنی مضمون دی قدر کرد. یقوب بستیوں دا نام جا تے اون من کے آگ تین حسین غریب بلایا, تین حسین مسافر بلایا. تے غازی جیندہ تائیں بتائے جو ان پتہ جو میں آسا آلو قربان ہو جاواں, ان پتہ جو میں آسا. بابا جی اس جملے تو بعد تمہیدیوں کو جانے اگلیاں 17 مسائب دی کیفیت شروع ہو چکی. اے جلدی دینا اشل تے عباس, ماریا نامی گھوڑی تے سجاد, اکاب نبی دے گھوڑے تے اکبر. اکبر نقاب پاکے 2 چند نقاباں تو بغیر کچی آبادی ہے, مٹی دیاں جھولیاں بھر کے نہ چوکے بچے بدے کھیڑ دیا. ایک جاتے جھولیاں مٹی دیاں بھر بھر کے سٹ دیا,
اتنے مٹی دی ڈھیری لگ ویندی ہے بچے نو کھیڈدیاں ویکھ کے آ کے کول گھوڑے روک کے بالا این کر کے چہرہ ویکھ کے تے اتھائی جھولیاں سٹ کے بھج پے دادا یعقوب دادا یعقوب دادا یعقوب اودے خیر تے ہے میرے بچڑے خیر تے ہے اودے دادا ساڈے نال آ ترے چنے جڑے عرش تو لے آئے دادا ایڈے سونے بندے اساں اج تائیں ڈٹھے ہی نہیں جڑے ساڈی بستی جوان حق پہ ادا کر دیو یار حق پہ ادا کر دیو کربلا سنن دا لکھواری دادا ترے چنے دی بابا نوکر کھڑا ترے چنے جڑے عرش تو لے آئے دادا ایڈے سونے اساں اج تائیں ویکھے نہیں بڑھڑا بندہ یا سوٹیاں دے سہارے ٹردا یا سہارا دیو سا پتر بغلا چوتاں ٹردا ہاں اج نہ سوٹیاں چاہیاں آج نہ پتران دے سہارے دی انتظار کری اٹھ دے تے ڈھے پوندے اٹھ دے تے ڈھے پوندے اٹھ دے تے ڈھے پوندے پچھو پتر سج سج کے آدھے بابا حوصلہ کر بھجدہ کیوں بدے آدھے بچیاں جیڑا حسن دسے نہ میں بھول پہ گئے ایڈے سونے کائنات فقط حیدر دے پتر ہے ایڈے سونے کائنات فقط حیدر دے لالے نہ میں نو ان پیا لگ دے حسین آگے یا حسین بستی دے چوک چونج کے یعقوب کمر تے ہاتھ رکھ کے اوکھی کمر صدی کی اتاں بیک کے ادھے میں بھلداں یا عباس میں بھلداں عباس ادھے ہاں میں عباس ہاں میں عباس جی ہزار دفعہ اچھا پہچان پڑھا پہچان بھی دسنا میں بھولتا یا عباس ہے آدھے ہاں میں عباس آدھے ہاں 11 سال دا آئے میں تن سفینے چ لڑتے ہیں بیٹا بندہ امیر ہے انتہائی نہیں پہ نکل تو 11 سال دا آئے ان ساریاں پہچانا پڑھ دینا چٹھی داڑی اللہ بزرگ داڑی دا ایک بال چٹا ہوئے اللہ حیاء کر دے تو انی ساری چٹھی ہے پہ حکم دیتا ہے میں پڑھ دینا بابا جی دوجے پس سے نٹ ادھے میں بھول دا یا سجا دے ادھے کمیں پتہ لگ پہ میں سجا دا ادھے 5 سال دا تو آئے میں تیرے کوفے علی دے میت تے رو دیا ڈٹھا قربان بھائی 5 سال دا ہے ماں سر تے بھائی رکھ رونا لے 5 سال دا ہے میں تے علی دے میت تے رو دیا ڈٹھا ہے تھوڑے علاقے دے بے تیوے پیر صبر میں نے دسیا ہے جوے بانیان میں نے دسیا آدھن بے اسیدانو پڑھے نیا علی اکبر ساڑی حسرت ہوں دیئے علی اکبر اودوں پڑھساں ایک اشارہ اتھے کرتا ہے سمجھ آگے ہوئی تے تو بورو سے ہون سجاد تے عباس دے پیر چم کے آدھے یہ جڑا سجے پاسے جمان ہے یہ میرا ڈٹھا ہوا کوئی نہیں یہ جدے چہرے تے نقاب ہے اے کون ہے عباس اشارہ کیتا ہے اکبر ستوہ نقاب جو تو لایا ہے تڑپ کے آتا ہے اے اکبر تے نہیں آج ہے میں سنگا آئی اللہ حسین نو ایک پوتر دیتا ہے جڑا نانے دیا شکلہ میں سنتا ہاں اللہ حسین نو ایک پتر نصیبوں میں مارتا ہوں کیڑا سونا پیروں نے سر تے بائی رکھ کے میں سنتا ہی اللہ حسین نو ایک پتر دیتا ہے جڑا نانے دیاں شکلہ لے رننے تو سی بہو پر لفظ آن سنبھالے ہے جڑا ماتمی ہون پیادا ہے ادھے کتھے حسین تو ساندے آگئے اور کتھے حسین غلطہ دے بندہ بے جڑا دے پتہ نہیں لگا ساریاں جلنا پتہ ستے کرتا پیا دے کتھے حسین آدھے ٹبے تے آدھے جلدی کر عباس میں حسین کو لے جا کہ انہوں آکھنے جا کے مولا جلدی جلدی یہ ٹبا چھوڑ دے اس نگری کی ہوا تیرے اکبر نو راس نہیں آئے مولا ایتے گرم ہوا بھول دیئے انہوں آلیا اڑ کے آئے جو پالے آئے مولا ایتھے تتیاں لوئی گھل دیاں نا واہ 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 قربان ہو جاواں ایتھے تتیاں ہمیں گھل دیاں تے ان عالیہ اوکھا پالے فرمایا آ حسین کا ستئی آدھے ایک اعلان کرن دے بابا جی ایتھے بینچ رکھی
رکھ کے پیادہ بنو اسد لے آؤ کشتی نجات چھٹن والی جس وننا ہوئے جلدی آؤ اگے یعقوب پچھے دوجے بڑھڑے کسے سامان نہ رکھے گھران دے بوے بند نہ ہو اگے یعقوب پچھے دوجے بند بڑھڑے پچھے جوان ہنن دے پچھے عورتاں پچھو پچھو بال پوری بستی ٹری حسین ٹبے تے مٹی تے بیٹھا آندیاں ڈٹھے ہتھا تو دھوڑ چھانڈ کے این اٹھے ہاتھ بدھا کے آدھے بسم اللہ یعقوب بھرا واہ کریم شبیر واہ کریم حسین آدھے بسم اللہ یعقوب بھرا جلدی نل حسین دے قدمہ تے آکے متھا لایا مولا میں تے تیری اڑی کے چمرنا لا مولا شکر ہے تیرا دیدار ہویا مولا شکر ہے تو دی تشریف لے آئے تے مولا جلدی کر ایتھو اٹھ نہیں سمجھ آئی بندیاں نو مولا ایتھو اٹھ ایتھے نہ بہو ایسا دے نال ہی گھر نے ہیں کچے مولا تو آب سے نا وہ بیرش نلو قیمتی ہو جیسن مولا ایتھے نہ بہو شبیر دے بانا بھی اتھائی ہیں رانا بھی اتھائی ہے جدا ہجے تئی ہاتھ نہیں آیا بانا بھی اتھائی ہے رانا بھی اتھائی ہے مولا دی آواز پیان دی یعقوب میرے زمین دی لوڑے جدو آکیا یعقوب میرے زمین دی لوڑے جس ماتم کرنے آتے آ مولا ایڈی آواز زمین ساڑھے کو لے فرات دے اگلے پاسے وہ ساری تیری رکھ جا حسین آتے این دی لوڑے پہلے ایک گل کی تھی ذات بان کے آتے اے نہ لے کچھ اچھے ٹپن کچھ نیمے ٹپن حسین آتے میں نے اچھیاں دی بھی لوڑے میں نے نیمے آدھی بھی یا حسین شبیر آدھے میں اچھیاں دی لوڑے میں نیمے دی لوڑے میں پڑھدا میں لکھوری پڑھدا اچھیاں دی لوڑے نیمے دی بھی لوڑے نیمی جاتے میں اسا اچھی جاتے بھینوں سی اچھیاں دی لوڑے میں نیمیاں دی لوڑے میں نے ایو رقبہ چاہی دے ایو زمین چاہی دی 12 مربع میل انچ 12 انچ ادھے مولا اے جوان تھوڑے نل کو گل کرنا چاہتا ہے اس جوان حسین دے قدمہ تے ہاتھ رکھے ہے کہ مولا اس بستی آلیا تو اوتھے آکھلو میں کہ منت کرنی اوتھے لے جا کے آدھے مولا ساڑھے بزرگاں کوشش کیتی ہے یہ نباد کرنا نہیں کر سکے او حال چھک دے ہیں تھلو لو نکل دا مولا ساڑھے بزرگاں کیا ہی بجیڑا ان آباد کر سینا انہوں پانی نہیں خون لاؤنا پوسی ہون ہائے نہ کرے تے نصیب دی گالی کمر تے ہاتھ رکھ کے حسین آدھے اکبر دا دیسا جدہ ہاتھ ماتم بستے تیار ہے حسین آدھے قاسم دا دیسا تُسا ماتم کیتے شبیر آدھے اصغر تے گل دا دیسا جڑا بے اولاد منگلوے بڑا قبولیت دوے لے آدھے عباس دے بازوان دا دیسا حسین آدھے اپنی گردن دا دیسا بندہ آئے نہیں جدی آئے نہ نکلے آدھے وقت بھی اگر انہوں رنگ نہ لگے میں دھی دیا تکنا دا یا حسین وقت بھی اگر رنگ نہ لگے میں دھی دیا کرنا دا آتن مولا دی تعمیر دستا یار جڑ میرے نال میں تن مولا دی تعمیر سمجھانا میں دھی دے کننا دا دیسا حسین آدھے آئے تے سندہ آیا شبیرہ کیا ایو زمین اگر ہو گیا بسرے کتنی قیمت دی آدھے مولا 30,000 دینار دی حسین آدھے میں ان دے دیسا 60,000 دینار 60,000 دینار چپ کر کے کمدہ کھلوتا ہے سامنے کمدہ کھلوتا ہے مولا پتہ نہیں تو کیا چاہنا ہے پتہ نہیں روت نہیں آ گئی میں اتنی دیر
جڑے دھیاں دے پیو تھن مخاطب نہیں کیتا، بھینی دے بھراون بھی نہیں کیتا، ہون کردا پیا اس جملے تے ہاتھ بن کے شبیر دے پیراں تو پیر دی متھا چایا سنا تے تڑپ کے کنڈ دے باہر ڈٹھا ہے۔ حسین دے یعقوب کی ہوئی یا دے مولا میں مرن تو پہلے مر گیا، اے خیمے کندے ہے؟ مولا دس سے خیمے کی دن حسین بائیں کر کے آدھے گل نہ لا میرے نال بھیڑا، آدھے گل نہ لا کربلا میری سکینہ آ گئی ہے، آدھے گل نہ لا میں نو رہن میں نے دیتا، آدھے گل نہ لا میں تو اب رات لے وطن چھڑایا لے، جن دے کل ہاتھ ہے ماتم کرے حسین آدھے او میں لگیاں حویلیاں لے ہندو بھی بیمار حسین اکبر دا بابا ویک تیرے ریت کی میں پیرون دیئے تینوں قربان بھائی حسین آدھے نن ران دیتا ہون شبیر فرمایا اس جاگیر دا رقم معاوضہ ادا کر عباس، ایدو خیمے جو ایک شہزادہ بھجدہ ہے، عمر 5 سال، نام محمد، آلیہ دا پوتر، قدمہ تے ہاتھ لا کے وفا سن سو قدمہ تے ہاتھ لا کے آدھے ماما تین اکبر دی ماں سدے رمضان سمجھ دے ہو بھائی مسائل نہیں تین قبر دی ماں سدے جی لکھواری نوکر کھڑا تین قبر دی ماما تین قبر دی ماں سدے ہے۔ حسین اٹھ کے بہن دے خیمے چائے، بہن داڑی چمکیا دیئے، جاگیر لیا حسین آتے جی آلیا فرمایا بات آدھ دے جو بھائی بال آئے، آدھ تیرا آدھ میرا، آدھ تیرا تے آدھ میرا، آدھی رقم بھین دیتی آدھی بھرا دیتی، بے نامے دیواری آئی۔ حسین آکیا ایک لازہ نہ لکھو، میں بھائی بال نل مشورہ کر رہا ہوں، باجا ریوینڈ کروں ہاں، بھین دے خیمے چایا سر تے ہاتھ رکھ کے آدھے جاگیر لے لئی، آلیا آدھ تیرا آدھ میرا، ایک باری پڑھو میرے نال، آدھ تیرا آدھ میرا، رو رو کے حسین آدھے میرا وڈا سجا دے، میرا وڈا سجا دے، تیرا وڈا آنے، ہاتھ بن کے غریب آدھے اللہ دینا تے دسا سجا دینا لما یا آن دینا، واہ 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 قربان بھائی کرو تیاری میں بیٹھا کا جی تیری جتی سلام ہے، سجا دینا لواما یا آن دینا، تیری ہائے نکلیے بہن داڑی چمکیا دیئے جے مشورہ لمانا ہے، وقت میں مشورہ دے دیا نہ سجا دینا لوا نہ آن دینا، او دینا لوا جڑا تیرا بھی ہوئے جڑا میرا بھی ہوئے، آدھی بے حسین اکبر دینا لوا، یا حسین یا حسین یا حسین، آؤ بہرال کے رویے کربلا گا، آدھے اکبر دینا لوا، تھوڑی ہائے نکلیے جمیں آن سڑدہ پیا ہے، ان جائے جمیں پہاڑ تو پانی لاندے جنہ ماتم کرنا ہے، آکے قریب حسین دے قدماتے ہاتھ لایا ہے، آلیہ دا پتر ہاتھ بن کے آدھے میری ایک منت حسین دے کیڑی حکم کر میرا لال سارے راجو کچھ نہ مگیا، این کر کے شبیر ہاں اللہ ہے آن ہاتھ چھڑا کے پیر نہ پھر تے رو رو کے آدھے جاگیر دی سانا کوئی لوڑ نہیں یوں منت اساتے آئے اللہ میں ازا ریت آئے آئے علی اکبر دی بے شک نہ لاشا
جی ماتمیوں لکھ باری پڑھا دو بہن ہے اجازت ہے میرا سردار پڑھا میں کربلا دا نقشہ رومن لے لوگا او بہن کرنا لے لوگا او ماتم کرنا لے ازادارا حسین رج رون دے ان بہن نیڑے آئی آدھیے میں شبیر ذرا میری بکری گل سونا او تیری جا کے آدھیے لے حسین ایک درد پیا دوے دے جڑے ویلے دیئے سے نگری چاہیاں نہ آندھیے نہ طوفانے میں ٹر دیاں میرے سر کو چادر لہوے دیئے شبیر رو رو گیا دے بھیڑ نو برکا بچڑا بھے آئے یا حسین یا حسین یا حسین میرے تو پہلے ہون جوانن بھئی ماتم دی دعوت ہے تمہید بہن پڑھ لئیے تو بہن سمجھو میرے تو پہلے مولوی صاحب پڑھ دے پیان جو لیگا مار دے گھارا دے نقشہ کربو بلا دا ایتے حسین دا بہن دامن نہ پہ ایو کربلائے آواز اندر جی آلیا دے ایو کربلائے تے ان وقت رنگ کی میں لگ زڑ حسین دے آج دوئے 8 محرم دے بعد 8 دنوں دے بعد دا محرم علی دیارے ان رنگ لگ زڑ بہن دیئے کی میں لگ زڑ پھرا بہن نو کل اللہ یا دے صبر کر سے آدھیے کر ساں رو رو کے آدھے جدا چھک ساں برچی ہوئے علی اکبر دی ہوتا بڑسی ارا شنو اللہ میرے پودر دی زخمی آئے اللہ شنو میں کھڑ خود عرش تو آسی دو بینڈ نے منگا سینڈ تو طاقت پڑھا چا دو بینڈ ہون حسین بینڈ نو صبر دے بینڈ نو صبر دے کے شبیر ٹرے ادھے غازی آ میرے نال شام دے ٹیم ادھے آتے نو ایک شے بھی کھا جی میں اتھائی مو کہنا پیر دے سوال تے مو کیسا پیر دے سوال تے مو کیسا سوال بھی تھوڑے تو وقت کرے سا وقت بین پڑھنا ایو بین نہ رہ جا حسین آدایا غازی چکی جاتے حسین بہگے غازی میں غریب غازی میں غریب عباس آدھے میرے جیندے تے نہ صدا آدھے میرے جیندے تے نہ صدا آدھے غازی تین دستہ پیاں علمدار جو ہیں میں بڑا غریبا غازی ایو جاویدہ پیاں مولا کیڑی جائے قدماتے عباس ہاتھ لائے حسین روندے تے آدھا کیڑی گلے ایتے عباس سجدہ یاد دے سمے آئے آئے سربہ دید سامنے چھدے سمے بالا جو پکڑ میں نو مرے سی بے حیاء آگ سامنے اممہ میرے والے آ چھڑا بڑا چگلا ہے بالا جی کرا نوکر جو کھڑا بالا جو پکڑ میں نو مرے سی بے حیاء آگ سامنے اممہ میرے والے آ چھڑا ایک بچے سمے خدا راضی ہو سی میری ماں جھک سنا کے انبیاء زمین کربلا اللہ مانا اللہ مانا اللہ مانا اللہ مانا اللہ مانا اللہ اکبر اللہ اکبر حسین دستہ پہ ہے کرو اپنا اختیار ماتم کیتے حسین دستہ پہ ہے تے غازی سندہ پہ ہے اچانک سر دے اٹھتے بھین آئی بھین آکے آدھئے اٹھتے تیرا اکبر او باہر تیرا اون اٹھتے تیرا حبیب اٹھتے تیرا غازی ایتے تو آپ ہون پیر دی ایک باری اٹھو ایک باری مجلس ہے اٹھو ہون کرو سوال بابے ریڑو کے پیادے ایو سوال دے آلیا کیتا یا دی تیری ایڈی بٹی جگیر ایک میری قبر دی جا کوئی نہیں لگا جاوے او بندہ جنہوں ماتم دا بل نہیں آیا شبیر بھیڑ دے گل لگایا آدھے نہ
मातम करो रोल के मर से शाम विच अज़ल दा फैसला तेरी करबला दे विच नहीं कबर दी जा कबरां होइयां इन जुदा रोंदे भैण आए मातम भाई गवाह बनाए ना मातमी कुसनाए तू बे हक रखदा ते कर मातम कुसनाए तू भैण विच बाजार दे आए हाय तेरा कौन लुड़सी बन दीवार दे रुल के मर से शाम विच अज़ल दा फैसला तेरी करबला दे विच नहीं कबर दी जा कबरां होइयां इन जुदा रोंद भैण पढ़दा मैं रोकिया जो है हो सकता है केले दी तारीख दा बड़ा गिरिया करबला के होवे मैं मिन्नत करदा थोड़ी समझ शादी पुत्रा थोड़ा इन्हां दे हाथ न रोके क्योंकि गल एडी मातम अली दरजात बुलंद मन मलक मुख्तार हुसैन खोखर दे वैन ओ टाइम ओदे सवाब वास्ते पढ़दा ओ आदे फिर होया क्या इशारा मुहर्रम आई ओ मुसलमान अदे आदे न रोविए ओ कदी इंज भी होया है कदी इंज भी होया है ना बिरा भी कोस गए रसिया गल दे विच हाय हाय एक रात रही है तब दे थाल दे विच लाश तो गुजर गई शाम नंगे सर गए वीर जिंदा कर गई आप रोल के मर गए और मातम करो वीर जिंदा कर गई आप रोल के मर गए पीछे रोंदे पे कर दे मैं ताकत दे मैंने वैन समझा लवा दसो मैंने बोल के पूरा मैंने मैं खलोते बैठे भैन पींदी दसो खुदा दा कातल बर्दाश्त कर दी ए हुसैन दे ना ते हाथ रखी खलोता ओ एक ही हो जाए भैन एक ही हो जाए भैन शेबर नाल शाम ताई बुले दी गई आए हाय रोंदी गई ते भैन भी करे मैंने वैन समझा लवा दसो मैंने बोल के पूरा मैंने मैं खलोते बैठे भैन पींदी दसो खुदा दा कातल बर्दाश्त कर दी ए हुसैन दे ना ते हाथ रखी खलोता ओ एक ही हो जाए भैन एक ही हो जाए भैन शेबर नाल शाम ताई बुले दी गई आए हाय रोंदी गई ते